اج 5 منٹ دھوپ جے کھلونا پہ جاوے بندے نوں لگ پتا جاندا ہے کہندا بڑی گرمی ہے اج اولاد پکھے تھلے رام دے نال بیٹھ گئی پھر بھی کہندی ہے بڑی گرمی لگدی ہے لیکن کدے اپنے باپ نوں پوچھیا کرو او سخت گرمی دے وچ او تپدی دھوپ دے وچ او تپدی زمین دے وچ واڈیاں کردا ہے او گرمی دے وچ او دھوپ والے دناں دے وچ اپنی اولاد واسطے مزدوریاں کردا ہے او کدے لاباں لگاندا ہے اپنی اولاد واسطے اپنے آپ نوں قربان کر دیندا ہے لیکن نوجوان نہیں پوچھدا او جدوں باپ خود چھوٹا سی او جوان ہو گیا ہے او دی شادی ہو جاندی ہے باپ رو رو کے رب اگے دعا منگدا ہے یا اللہ مینوں پتر دے دے یا اللہ مینوں پتر دے اج پوچھو اس باپ کو جدے کول پتر کوئی نہیں او کیویں رو رو کے دعا منگدا ہے یا اللہ مینوں پتر دے دے یا اللہ مینوں سونا دیاں پتر دے دے عارف کھڑی فرماندے نے سکھ پتراں دی اے ڈاڈی ہاندی اے سکھ پتراں دی اے ڈاڈی ہاندی تے آکھن لوگ سیانے اے میں وعدے نبیاں بھی منگیا تے کر کر عزیر بہانے ادرا دے گرامی او باپ دی جدو شادی ہوندی ہے او دعا کردا یا اللہ مینوں نیک پتر دے دے رب جدو پتر دے دیندا ہے او باپ نوں پال کے جوان کردا ہے او جدو پتر دی بھی شادی ہو جاندی ہے او پھر پتر بڑیاں بے وفائیاں کردا ہے اپنی بیوی دے آکھے لگ کے اس وڈیرے باپ نوں گھروں کڈ دیندا ہے کہندا ہے ابا جدو تو کھنگنا ہے جدو تینوں کھانسی ہوندی ہے میرے چھوٹے چھوٹے بچے نے انہاں دی طبیعت خراب ہوندی ہے اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا لا اقسم بہذا البلد اللہ نے فرمایا کہ میں نے اس شہر دی قسم ہے یا اللہ کس شہر دی قسم اٹھائی اللہ نے فرمایا کہ دنیا والے میں نے اس شہر دی قسم ہے عرض کی تھی یا اللہ اس شہر دی قسم کیوں اٹھائی اور وہ کیڑا شہر ہے اللہ نے فرمایا اس آیت اگلا حصہ پڑھو اسے سورت تم سمجھ آ جاوے گی اللہ نے فرمایا کہ لا اقسم بہذا البلد سونیا میں نے اس شہر دی قسم ہے وانت حل بہذا البلد کملی بالیا جیسے شہر میں تو وسمے میں نے اس شہر دی قسم ہے محبت نازوک نہ بولو سبحان اللہ اللہ نے فرمایا کہ میں نے اس شہر دی قسم جتھے کملی بالیا تو وسنا ہے وہ کیڑا شہر ہے وہ مکہ المکرمہ جتھے میرے کملی والے آقا اس وقت جلوہ فرما سن اللہ نے فرمایا کملی والے میں نے اس شہر دی قسم ہے کملی والے جتھے تو وسنا ہے جتھے تو ڈیرے لگائی نہیں جنہ بازاراں دے وچ جنہ گلیاں دے وچ سونیاں تو رہنا ہے میں نے اس شہر دی قسم ہے عرض کیتی یا اللہ قسم کیوں اٹھائی اس مکہ شہر دے وچ اتنی خاص والی کیڑی جگہ ہے یا وہ کیڑا مقام ہے یا وہ کیڑی شان والی ایسی چیز ہے جس چیز کی وجہ تو اس مکہ شہر دی قسم اٹھائی تو اللہ نے فرمایا پڑھو قرآن تو پتہ چل جاوے گا تو میں پڑھا قرآن جو ہن بولو سبحان اللہ ہاتھ چوکے سینے دا ٹل لا کے بولو سبحان اللہ میں دعا کرنا وا علامہ صاحب آمین بول دے یا اللہ جڑا قرآن واسطے انج ہاتھ چوکے سینے دا ٹل لا کے سبحان اللہ بولے مدینے چلا جاوے یا اللہ میں مکہ شہر دی شان وچ قرآن پڑھن لگا تے جڑا اونچی آواز نال ہاتھ چوکے سینے دا ٹل لا کے سبحان اللہ بولے اونوں مکہ المکرمہ دی حاضری نصیب فرما تے یا اللہ جڑا ہور اونچی آواز نال بولے اپنی امی تے اپنے ابو دے نال عمرہ کرنا چلا جاوے تے یا اللہ تیرا جاندا کچھ نہیں جڑا ہور اونچا ہاتھ چوکے سبحان اللہ بولے انج دا سبب لگا کہ اس سال دے حج گزر گیا اگلے سال حج کرنا چلا جاوے تے یا اللہ جڑا ہور اونچا بولے اج رات نو اکھ لگے کملی والے آقا دے زیارت نصیب ہو جائے
مہربانی اے میں ذوق رکھو تو سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد اللہ نے فرمایا کملی والے امن مکہ شہر دی قسم ہے یا اللہ مکہ شہر دی قسم کیوں اٹھائی ہے کیا ایتھے خانہ کعبہ ہے تا مکہ شہر دی قسم اٹھائی ہے یا اللہ کیا ایتھے کعبہ ہے اللہ نے فرمایا اِنَّ اول بیت وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِلْعَالَمِينَ عرض کی دیا اللہ کیا ایتھے مکہ شہر ہے ایدے وچے کعبہ ہے تاں قسم اٹھائی اللہ فرمایا نانا عرض کی دیا اللہ ایتھے مقام ابراہیم ہے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى عرض کی دیا اللہ کیا ایتھے مقام ابراہیم ہے تاں مکہ دی قسم اٹھائی ہے اللہ نے فرمایا نانا یا اللہ کیا ایتھے صفا مروہ ہے اِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ یا اللہ ایتھے صفا مروہ تاں قسم اٹھائی ہے اللہ فرمایا نانا یا اللہ ایتھے آب زمزم تاں قسم اٹھائی ہے اللہ نے فرمایا نانا عرض کی دیا اللہ پھر مکہ دی قسم کیوں اٹھائی ہے اللہ نے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اللہ نے فرمایا کملی والے اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں جملیاں نے قسماں چکنیاں پہ گیاں بولو سبحان اللہ اللہ دے اگے عرض کی تھی یا اللہ تو سب فرمایا میں نے مکہ شہر دی قسم ایتھے خانہ کا بیتا اللہ فرمایا یا اللہ ایتھے صفا مروہ اِنَّ الصَّفَا وَالْمَرْوَةَ مِنْ شَعَائِرِ اللَّهِ اے صفا مروہ تیریاں نشانیاں نے تاں کعبے دی قسم مکہ دی قسم اٹھائی فرمایا نہیں یا اللہ ایتھے مقام ابراہیم مصلی دی جگہ وَاتَّخِذُوا مِن مقام ابراہیم مصلی یا اللہ تاں مکہ دی قسم اٹھائی اللہ فرمایا نہیں اللہ فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد اللہ فرمایا کملی والیا مکہ دی قسم تاں نہیں اٹھائی ایتھے کعبہ ہے مکہ دی قسم تاں نہیں اٹھائی ایتھے صفا مروہ ہے مکہ دی قسم تاں نہیں اٹھائی کہ ایتھے آب زمزم میں مکہ دی قسم تاں نہیں اٹھائی کہ یا اللہ کیوں پھر قسم اٹھائی اللہ فرمایا سونیاں مکہ دی قسم تاں اٹھائی ہے اس شہر دے وچ تو بسنا ہے تے اس مکہ دیاں گلیاں نے تیرے قدماں دیاں تلیاں چملیاں تے قسماں چکڑیاں پہ گئیاں تیرے قدمہ دی آشان دے آمقام لیکن میری گالہ اتھے نہیں رکی اگلا نے اللہ نے اتھے ہی اسے سورت تیسرے آیت دے وچ فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد اللہ نے فرمایا منو باپ تے پتر دی قسم ہے منو باپ تے اس مولود اس پتر دی پیدا ہون والے دی قسم ہے عرض کی تھی یا رب العالمین تو اتنا بڑا رب ہو کے والا ذکر اللہ اکبر تیرا ذکر بھی اکبر اللہ اکبر تیری اپنی شان اتنا بڑا رب ہو کے یا اللہ باپ پتر دی قسم اٹھا رہے ہیں اس باپ دی قسم اٹھا رہے ہیں یا اللہ سمجھ نہیں آئی اللہ نے فرمایا آسان کر کے سمجھا دے ماں اللہ دسنا اے چاندنا دنیا والے ہو اسے چٹا داڑی والے بابے دے حیاء کرے آجے ماں رب خود رب ہو کے انہیں قسمہ پہ آجا کر دے اسے چٹی داڑی والے بابے دا عدب خیال کری او دا حال بچھی او دا خیال کری میں رب او دی خود حیاء کرنا میرے رب نے فرمایا میں چٹے والا دی حیام دی نبی کریم دی حدیث پاک جدو چٹے والا بابا کا ہاتھ چکے دعا کر دے نا اللہ فرماتے نے جدو خالی ہاتھ پیجتے میں نے چٹے والا بے کے حیام دی اللہ فرماتا میں رب خود دی قسم اٹھا نماز پڑھنے سارے تے پڑھنے ربی فرلی والی والدی یا اللہ میرے والدین بخش دے انہوں دی معاف فرما دے دنیا دے بچ رب نو پتہ سی کئیاں نہیں قبراں تے جانا
रब नूं पता सी कईयां ने अपने वडेरे बाप की कबर ते नहीं जाना, पिछों हाथ चुक के दुआ नहीं करना। अज जिन्हां ने एहतमाम किया ना, ये खुद नहीं किया, अल्लाह दे कुरान ने दसिया कि कुरान दे विच अल्लाह ने फरमा दिता, चल जे तू पिछों दुआ नहीं कर सकदा ना, तो जे तेनों मैं नमाज दे विच अदब दे विच बिठा के गोडे मुद्दे मरवा के ते नमाज दे आखिरी हिस्से विच ना तेरे मुंह कढवावां कि या अल्लाह मेरे मां ते बाप नूं बख्श दे, ते मैनूं रब कौन आखेगा। अल्लाह फरमाए मैं नमाज दे विच रख छड्डिया है, इन्हां वास्ते तेनों दुआ करनी पवेगी पिछों, लेकिन उन्हां दा ख्याल करो। पढ़िए कुरान फिर जो बोलो सुभान अल्लाह, हाथ चुक के बोलो यार सुभान अल्लाह। अल्लाह ने इरशाद फरमाया ला उक़सिमु बिहाज़ल बलद व अंता हिल्लुम बिहाज़ल बलद व वालिदिन व मा वलद। अल्लाह ने फरमाया मैनू बाप ते पुत्र दी कसम है, या अल्लाह इस बाप दी कसम क्यों नहीं उठाई। पहले मुफस्सिर ने तफसीर कर दिया लिखिया इस बात मुराद आदम अलैहिस्सलाम नहीं, नस्ल इंसानियत दे बाप नहीं। लेकिन दूजे मुफस्सिर ने आखिया ना ना जग विच अब्दुल्ला जैसा बाप कोई नहीं, मुहम्मद जैसा पुत्र कोई नहीं, इहदे तो मुराद ओ नहीं। तीसरे मुफस्सिर ने आखिया ना ना अल्लाह ने कुल कायनात क़यामत तक दे आने वाले बाप दे पुत्र दी कसम चुक के दसिया है, मैं रब भी इस बाप दा अदब करना वा, बंदिया तू भी इहदा अदब करना ही, या अल्लाह किन्ने करना है। अल्लाह ने फरमाया ए कुरान दा अदब करेगा जेड़ा कुरान सुन के कुरान दे अमल करेगा, ओ बाप दा अदब भी करेगा। अदब ते हया करी मैं रब खुद एदा अदब करना, मैनू चिट्टे बालों की हया आती है, लेकिन कदे कदे सोचा करो उस बाप की कितनी शान ते कितना मकाम है। मां की शान बड़ी बयान भी बड़ी की जाती, तो लोग खिदमत भी बड़ी करते हैं। रब गड्डी दे ना तो गड्डी के पिछे नौजवान लिखा पाता ये सब मेरी मां की दुआ है, लेकिन उस बाप को भुल जाते हैं जिन्हें मेहनत करके वो गड्डी लैके दी। हज़रात गिरामी कदी कदी उस बाप के बारे भी सोचिया करो, उस बाप की खिदमत का भी ख्याल करया करो। अज रब गड्डी दे देवे नौजवान पिछे लिखदा है ये सब मेरी मां की दुआ है। उस चिट्टी दाढ़ी वाले बाबे नूं भुल जांदा है, उस बाबे नूं पुछदा ही कोई नहीं जेड़ा तेरे वास्ते मजदूरियां करदा है। कितनी सख्त गर्मी है अपनी औलाद नूं पालन वास्ते, ओ गडेरा बाप कदे मजदूरियां करदा है अपनी औलाद नूं पालन वास्ते, ओ बाप कदे कदे मजदूरियां करदा है। ओ धुप भी नहीं वेखदा, ओ सख्त सर्दी भी नहीं वेखदा, ओ कदे कदे रातां नूं सर्दियां दी रातां नूं भी मजदूरियां करदा है। ओ कदे कदे अपनी औलाद नूं पालन वास्ते अपने आप नूं गर्मी भी बर्दाश्त करवा लैंदा है, कदे कदे अपने आप नूं ओ सख्त सर्दी विच भी बर्दाश्त कर लैंदा है। लेकिन मजदूरी कादे वास्ते करदा है, ओ कमाई कादे वास्ते करदा है कि मेरी औलाद जवान हो जावे, मेरी औलाद नूं कोई दुख ना आवे, मेरी औलाद नूं कोई परेशानी ना आवे। अज तो ईद दे दिहाड़े आ जांदे और बच्चियां नूं कोई फिक्र नहीं हुंदियां, और वडेरे बाप नूं फिक्र हुंदी है मैं नवे कपड़े पावां या ना पावां, मेरी औलाद नवे कपड़े पा लवे। अज पूछो उस बाप नूं उन्हें अपनियां ख्वाहिशां मार दित्तियां जे, उन्हें अपने दिल दे सारे चाह खत्म कर दिते नहीं, इको ही चाह मेरी औलाद चंगे कपड़े पा लवे, मेरी औलाद सारियां तो सोहनी नजर आनी चाहिए, मेरी औलाद कोल कोई चीज महरूम ना रवे। औलाद बदों विचों कढ़ दी है ओ बाप पहले पूरा कर देंदा है,
ओ बाप पहले औलाद का ख्याल करदा है ओ बाप अपनी औलाद का ख्याल रखदा है लेकिन अफसोस ही गल है अज दा नौजवान उस बाप नूं पुछदा ही कोई नहीं उस बाप की खिदमत का ख्याल ही नहीं करदा और तीसरी चौथी मंजिल ते चढ़ गए और बाप अपनी औलाद वास्ते मजदूरियां करदा है अज 5 मिनट धुप च खलोना पै जावे बंदे नूं लग पता जांदा है कहंदा बड़ी गर्मी है अज औलाद पखे थले आराम दे नाल बैठ गई फिर भी कहंदी है बड़ी गर्मी लगदी है लेकिन कदे अपने बाप नूं पुछया करो ओ सख्त गर्मी दे विच ओ तपदी धुप दे विच ओ तपदी जमीन दे विच वाडियां करदा है ओ गर्मी दे विच ओ धुप वाले दिनां दे विच अपनी औलाद वास्ते मजदूरियां करदा है ओ कदे लाभां लगांदा है अपनी औलाद वास्ते अपने आप नूं कुर्बान कर दिंदा है लेकिन नौजवान नहीं पुछदा और जदों बाप खुद छोटा सी और जवान हो गया है ओदी शादी हो जाती है बाप रो रो के रब अगे दुआ मंगदा है या अल्लाह मैनू पुत्र दे दे या अल्लाह मैनू पुत्र दे दे अज पुछो उस बाप को जिदे कोल पुत्र कोई नहीं वो किवें रो रो के दुआ मंगदा है या अल्लाह मैनू पुत्र दे दे या अल्लाह मैनू सोना दियां पुत्र दे दे आरफ खड़ी फरमांदे ने सिख पुत्रां दी डाडी हांदी सिख पुत्रां दी डाडी हांदी ते आखण लोग सियाणे एने वादे नबियां भी मंगे कर कर उज़ैर बहाने अदरा दे ग्रामी बाप दी जदों शादी हुंदी है दुआ करदा या अल्लाह मैनूं नेक पुत्र दे दे रब जी दो पुत्र दे दिंदा है ओ बाप नूं पाल के जवान करदा है और जदों पुत्र दी भी शादी हो जांदी है और फिर पुत्र बड़ियां बेवफाइयां करदा है अपनी बीवी दे आखे लग के उस वडेरे बाप नूं घरों कढ दिंदा है कहंदा है अब्बा जदों तू खंगना है जदों तेनू खांसी आउंदी है मेरे छोटे छोटे बच्चे ने उन्हां दी तबीयत खराब हुंदी है अब्बा जदों तू खंगना है मेरी बीवी दा दिल खराब हो जांदा है अब्बा तू मेरे घर विचों निकल जा उस औलाद ने उस पुत्र को आ याद नहीं होता कि मैं भी तो छोटा दिया सा मेरे बाप ने मैनू उंगली पकड़ के चलना सिखाया है मेरे बाप ने मैनू बोलना सिखाया है मेरे बाप ने मैनू पढ़ना सिखाया है औलाद भुल जाती है मेरे बाप ने मैनू सारा कुछ लैके दिता है और फिर औलाद भुल जाती है और जो पुत्र नूं सो झट लगदी सी और तारा असल बाप दे कलेजे विच लगदी सी अदरा ते ग्रामी अज दा नौजवान कहंदा है अब्बा तू मेरे घर विचों चला जा अब्बा तेरी मेरे घर विच कोई जगह नहीं और वहां पर रोंदा रह जांदा है लेकिन मैं पैगाम देना चाहना वा ना उस चिट्टी दाड़े वाले बाबे नूं घरों ना कढिया जे तेरे घर दा सरमाया तेरा बाप ए बाप सिर ते होवे कोई कुछ नहीं जे कहंदा फिर चाचे भी अपने हुंदे जे ताए भी अपने हुंदे जे आसान करा खुल कायनात अपनी हुंदी है जिन्हां दे सिर ते बाप जिउंदे हुंदे उन्होंने इस गल का पता है बाप दे हुंदियां अयाशी कर लेनी है जो बाप दुनिया तो डर जाना है फिर किदे सिर ते अयाशी करनी है जो बाप जिंदे हुंदे पता हुंदा कायनात किसे चीज ते हाथ रख दिता मेरे बाबा ने मैनू लै देनी है लेकिन जो बाप डर जाता
बच्चे भी नुकरों च लग लग रोंदे जे जिदों बाप ठुर जांदा जे तो सीने लाण वाला नहीं जे हुंदा जिदों बाप ठुर जांदा जे कोई दलासा देण वाला नहीं हुंदा जिदों बाप ठुर जांदा जे कोई सहारा देण वाला नहीं हुंदा अज पुत्र रज के माड़ा ते कमजोर ते गरीब होवे बाप सिर ते मौजूद होवे बाप इंज करके पुत्र दे कंड ते हाथ रखदा है कहंदा पुत्रा घबराई ना तेरे नाल तेरा बाप मौजूद है तेरे नाल तेरे बाप दा सहारा है पुत्र फिर जिन्ना मर्जी माड़ा ते कमजोर हो जावे ओनू हल्ला शरी आ जांदी है ए प्यो दी थापी दे गई ओ बंदे नू सहारा आ जांदा जे अज पूछे ओनू जिदी मां दुनिया तो डर गई जे अज पूछे ओनू जिदा सिर दा साईं बाप डर गया है जिदों बाप घर विच हुंदे जे फिर सारियां रहमतां घर विच हुंदियां ने बाप दी हुंदियां कोई परवाह नहीं हुंदी जिदों बाप सिर ते नहीं हुंदा फिर जिदा दिल करदा है उंज औलाद नू कह देंदा है अदना ते ग्रामी तवज्जो रखिया जे अज औलाद बड़ी बेवफाइयां करदी जे मेरे कोल एक बाबा जी आ गई आके कहंदे ने लामा साहब मेरे पुत्र वास्ते दुआ ते कर दियो ओ बाबा जी दे अखां विच मोटे मोटे आंसू आ गए बाबा जी रो के आखदे ने लामा साहब जी मेरे पुत्र वास्ते कोई तवीज ते लिख दिया मेरा पुत्र मेरा कहना नहीं मनदे अज मैं कोई गल करना अज जो मैं उन्होंने कुछ समझाना मेरी औलाद मेरे अगे बोल दी है मेरी औलाद मेरे अगे गल्लां कर दी है अज बाप की दाढ़ी नूं पकड़न वाले बाप दा गिरेबान पकड़न वाले इतना जरूर याद रखी अज जिवें करेगा उंज अपनी औलाद कोलों करवा लवेगा अज जंज दी खिदमत अपने बाप दी करेगा उंज दी तू भी करवा लवेगा और बाबा जी रो गया खुद ने लामा साहब जी मेरे पुत्र वास्ते कोई तवीज लिख दियो मेरे पुत्र वास्ते दुआ कर दियो मेरे पुत्र मैनू सहारा नहीं बनाते अज उन्हां वास्ते मैं मोहताज हाँ अज मैनू खिला नहीं सकते कदे कदे ओ भी वक्त याद करया कर जिदे तुसी इतने भैन भरा सो ओ वडेरा कल्ला बाप पालदा रिहा है तुसी बाप कोलों जो भी मंगदे रहे हो ओ बाप लिया के दिंदा रिहा है अज औलाद भुल गई है कहंदी है मैं अब्बे दे नाल पिंड विच नहीं रहना अब्बा सानू पिंड सूट नहीं करदा असी बड़े अफसर बन गए मैं उस औलाद नू पैगाम देना चाहना वा इस पिंड दे स्कूलों में पढ़ के तू भी पढ़िया इस पिंड दे स्कूलों च पढ़ गए तू भी अफसर बनया इस पिंड दे स्कूल विच बन गए तू भी वड्डे ओहदे ते लगा लेकिन बाप नू ना पुछण वाले ए बाप का ख्याल करया कर अदना ते ग्रामी तवज्जो रखिया जे उस वडेरे बाप नू पुछदा ही कोई नहीं मेरे नबी दी मिठी जी हदीसे पाक सुनो ए हदीसे पाक ओदे वास्ते नहीं जेड़ा सारी दिहाड़ी चौंक च खड़ा रहंदा है ए हदीसे पाक ओदे वास्ते नहीं जेड़ा बाप दा गुस्ताख है मेरे नबी ने फरमाया सहाबा जेड़ा नौजवान सुबह उठ के बाप दा चेहरा खुश हो के देखेगा रब इनू मकबूल हज दा सवाब देवे चिट्टी दाढ़ी वाले बाबा ने पूछता ही कोई नहीं
جن نے اپنی اولاد واسطے ساری اپنی خوشیاں قربان کر دی انہوں پوچھتا ہی کوئی نہیں جیلم دے قریب ایک گاؤں ہے وہ دے اندر ایک بابا جی وہ گل سنا رہے کہتے ٹھانا صاحب میرا پتر ہے انہوں رب نے دولت بڑی دیتی میں دعا مانگی تھی باپ دی دعا پڑھا تو جو پتر نے عطا فرمایا وہ بابا جی رو کے آخر نے لاما صاحب میرا پتر سی تے او دا ایک یار تے جی میں پنڈ دے شروع دے وچ وڑی دا نا پنڈ دے شروع والے حصے دے وچ نکر تے ایک زمین جگہ اس جگہ دے اتے او دا یار مالک ہے تے انہوں آ کے کہندا ہے کہ تیرے کل دولت بڑی پیسہ بڑا تے انج کرنا اے جگہ پہ وکھ دی تے تو خرید لے تے تو میرا یار ہے جتھے مثال دے تو 4 لاکھ دا مرلہ ہے نا تو میرا یار ہے تے میں 2 لاکھ دا دے دیں تو جگہ خرید لے ان جوان ٹوریا اپنے باپ دے کول آیا تے آ کے آخدا ہے ابا جی فلاں جگہ پہ وکھ دی تے مینوں اجازت دو جگہ لے لا تے او دا باپ بول کے آخدا ہے پترا نہ جگہ نہ لئی تینوں میں تیرا باپ کہنا جگہ نہ خریدی اور جدو ٹوریا باپ دے کولو تے کہندا باپ وڈیرا ہو گیا نا دا ذہن بچپنے والا ہو گیا باپ نو کی پتہ ہے اج دی اولاد کہندی ہے ابا تینوں کی پتہ ہے کدے کدے سوچ جو تینوں پتہ ہے وہ تیرے باپ دی وصیت اج جو تینوں پتہ ہے تیرے باپ دی ساری سمجھائیں ہوئی گلاں نے اودے کولو سکھ کے اودے کولو سمجھ کے انہوں کہنا ہے ابا تینوں کی پتہ ہے اور ٹوریا تے کہندا باپ وڈیرا ہو گیا ہے نا انہوں پتہ نہیں ہے تے اس وجہ تو جدیاں گلاں کرتا زمین بنا دینے کام آوے گی اور ٹوریا اپنے یار دے قریب گیا جا کے سودا تے ہویا زمین خریدی پیسے دیتے او دا یار کہندا ہفتے بعد آئی تینوں میں زمین دے دے مانگا رجسٹری کروا دے مانگا پیسے تے ہو گئے سارا کچھ ہو گیا ہفتے بعد گیا کہندا مہینے بعد آئی مہینے بعد گیا تو پھر کہتا ہور مہینے بعد آئی بابا رو کے آخر بابا لاما صاحب پورے 6 مہینے گزر گئے میرے پتر نے رجسٹری نہیں کر کے دیندہ تو میرا پتر کہندا کردہ نہیں تو کہندا جگہ دے بچے تھوڑا جنہ رو لے اس وجہ تو تھوڑا جنہ وقت لگے گا تو ہن میرا پتر رو رہا تو کہندا ہے میں کہڑے منہ نہ باپ دے کولو جا کے آکھاں ابا تو منو منع کیتا سی تو میں پھر بھی جگہ لے باپ جس گل تو منع کرے نا تو رک جانا چاہیے باپ جو حکم دے انہوں کر دینا چاہیے وہ پتر آخر ہے کہ ہن میں باپ دے کول کی میں کیڑے موڑا جاواں کی جا کے آکھاں اور ٹوریا باپ دے قریب گیا تو جا کے آخر ہے ابا جی میں جگہ لے لئیے فلاں جگہ او دا باپ بول کے آخر پترا بڑی چکی گل ہے بابا جی رو کے آخر نے لاما صاحب جی میرا پتر ہی آگیا ہے میرا پتر آنکھیں آخدہ ابا جی او جڑی ستام تے جگہ سی میں خرید لئی ہے ابا جی او جگہ میں اتنے پیسیاں سے خریدی ہے او دا باپ بول کے آخدہ پترہ بڑی چنگی گل ہے تو جگہ لے لئی ہے اچانک لاما صاحب جی میرا پتر روڑ لگ گیا میں پوچھیا پترہ کیوں رونا ہے تو پتر بول کے آخدہ ابا تو میں نے منع کیتا سی جگہ نہ لئی میں تیرے منع کرن دو باوجود جگہ لے لئی میں تیرے کہنا نہیں منی آئی آج بابا میرے پیسے بھی ٹر گئے نہیں آج جگہ بھی ٹر گئی آج رجسٹری بھی کوئی نہیں آئی اور دا باپ کہندا ہے میں تینوں کیا سی تو میری کیڑا گل منی تے میں دعا کر دینا آئی لیکن سارے پنڈ میں چکا لاؤن کر گیا لوکاں نو دس تو میرا باپ ہے کہ میں تیرا باپ رو گیا خدا بابا معاف کر دے تو ہی میرا باپ ہے تو ہی میرا باپ ہے حضرات گرامی پتا چلیا جنہیں باپ باپ نو ستایا جنہیں باپ دا دل ستایا جنہیں باپ دا دل نو ٹھیس پہنچائی اولاد نہ کدہ سخ نہیں وایا اولاد کدہ کامیاب نہیں ہوئی اور جتنی مرضی کمائی کر لبے جتنے مرضی اودیاں تے ٹر جاوے اور ذلیلی اندائی اودیاں پریشانیاں نہیں مکدیاں ایسے بات سے شاعر بول گیا خدائی جن نے مانو ستایا دل پیو دا دکھایا جن نے مانو ستایا توجہ رکھیا دے جن نے مانو ستایا دل پیو دا دکھایا اینا دو منو رلایا
انہیں عرش ہلایا پڑھ کھول کے قرآن پڑھ کھول کے قرآن فرمان وکھرا یارو سب دیئے شان پویا اپنی تے ماپیاں دا شان وکھرا ماں تے باپ ماں تے باپ ایسے ہی ہستی نے پھر بھی دعا ماں کر دے لیکن کدے قرآن پڑھ کے بیخنا نہ دی کی عظمت کی شان کی مقام ہے رب کعبہ دی قسم ہے باپ دا راد ہو بنا تے رب رادی نہیں جی اسی نمازہ پڑھنے کدے واسطے کا رب رادی ہو جائے کدے واسطے جی ذرا ایک باری ہمت کرو ذرا بولو نماز کدے واسطے پڑھنے ہیں جی عمرے کدے واسطے کرنے ہیں جی حج کدے واسطے کرنے ہیں جی سارے نیک کمال کرنے ہیں رب راضی ہو جائے شروع تو لے کے آخر تک سارے سمجھدار پیروں دے وچ بہن والے پنچایتوں دے وچ بہن والے عقل والے سوجھ والے پڑھے لکھے سارے بیٹھے ہوئے ہو مینوں سچی دوستو نماز پڑھو روزے رکھو صدقات دو حج کرو عمرہ کرو کسی کو کوئی گارنٹی کوئی پیمانہ کوئی آلہ ہے کہ رب راضی ہے کہ نہیں راضی کسی کو کوئی گارنٹی ہے کہ رب راضی ہے کہ نہیں راضی رب کعبہ دی قسم میرے نبی نے فرمایا مجھے پتہ نہیں تیرے کو کوئی آلہ کوئی چیز کوئی پیمانہ ہے کہ نہیں ہے راضی کرنے واسطے پتہ چلے کہ رب راضی ہے کہ نہیں راضی میرے نبی نے فرمایا تینوں میں ایک آلہ تے ایک چیز دسنا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ جے تیرا باپ تیرے تے راضی ہے تے سمجھی تیرے تے رب بھی راضی ہے میرے نبی نے فرمایا رضا ربی و رضا الوالد والد کی رضا ہی رب دی رضا ہے اسی نمازہ پڑھنے حج کر کے آنے ہیں کہ حج قبول ہو جاوے تو رب راضی ہو جاوے لیکن ساڑھے کو گارنٹی نہیں کہ حج قبول ہے عمرہ قبول ہے اللہ کھاں حاجی حج کر کے آ رہے کئی عمرہ کر کے آئے سارے توڑے مجمع دے وچ بھی کئیاں نے عمرہ کی تو ہے کہ میں بھی الحمدللہ 2 مرتبہ حاضری دے کے آیا کسے حاجی نو پوچھو ایئرپورٹ تو جدو لین جاندے ہو ان کو حاجی صاحب عمرہ کر کے آئے ہو حج کر کے آئے ہو تانوں سچی قسم ہے سچی دسو تواڈے کول کوئی گارنٹی ہے کہ عمرہ تے حج قبول ہے حاجی صاحب حج کر کے آئے ہو کہ امام کعبہ نے کوئی سرٹیفکیٹ دیتا ہے کوئی مور لگا کے دیتی ہے کہ تیرا حج قبول ہے کہ نہیں قبول تیرے کول کوئی ایسی گارنٹی ہے ایک کوئی جواب دے گا کوئی گارنٹی نہیں کوئی گارنٹی نہیں لیکن میرے نبی نے فرمایا لکھاں بھی نہیں لانے مشقت بھی نہیں کرنی 40 دن اتنا لمبا وقفہ بھی اولاد تو دور نہیں رہنا پردیس بھی نہیں کٹنا میرے نبی نے فرمایا صبح اٹھ کے تو باپ دا چہرہ خوش ہو کے ویکھ رب تینوں ایک مقبول حج دا ثواب دے دے گا ایک صحابی دی آواز ہے یا رسول اللہ جڑا 2 باری ویکھے میرے نبی نے فرمایا صحابہ 2 حجاں دا ثواب ایک صحابی دی پھر آواز ہے یا رسول اللہ جڑا 3 باری ویکھے میرے نبی نے فرمایا رب 3 حجاں دا ثواب ایک صحابی دی پھر آواز ہے یا رسول اللہ جڑا 4 باری ویکھے میرے نبی نے فرمایا صحابہ 1 2 3 4 دی گنتیاں چ پیو جڑا صبح اٹھ کے 100 باری بھی باپ دا چہرہ خوش ہو کے ویکھے گا رب نو 100 حجاں دا ثواب دے دے گا رب نو 100 حجاں دا ثواب دے گا لیکن کی یہ خدمت کر اسی ماں دی خدمت کرنے اس گھر کو چراغ آگ لگی کر کے چراغ سے کیا پوچھتے ہو کہ درد کہاں ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہے آج لوگ کی ماں دی خدمت کر دیں لیکن اس باپ نو پوچھ دے کوئی نہیں آج لمحہ فکری آئے ماں دے قدمہ تھلے جنت لیکن پورا قرآن پڑھ کے بیکھو حضرت صاحب بیٹھے نے پورا قرآن پڑھ کے بیکھو پورے قرآن دے بچ اللہ نے کتے ماں دی قسم نہیں اٹھائی احادیث دے اندر ماں دی شان بڑی میرے نبی نے بیان کی تھی لیکن ایک کوئی چٹی داڑی والا بابا ایک کوئی تیرا باپ قرآن پڑھ کے بیکھ اللہ نے دی قسم قرآن دے بچ اٹھائی اٹھی کتنی کو شان دے کتنا مقام ہوئے گا یار آسان کرا ماں دی شان بڑی ماں دا مقام بڑا ماں دی عظمت بڑی کرنی بھی چاہیے دی خدمت کیونکہ ماں جنت ہے او دے قدمہ تھلے ساڑی جنت ہے لیکن کدے کدے سوچو میں آسان کر کے سادہ یا جملہ بول دینا میں دسا لگا کہ باپ دا کی مقام ہے یار جدے قدمہ تھلے تواڈی تے میری جنت ہے جدے قدمہ تھلے تواڈی تے میری جنت ہے او ساڑی جنت ہو کے اس چٹی داڑی والے بابے دے کپڑے پہ دھوندی ہے آپ ہی صاحب لاؤ بابے دی کنی کو شان ہوئے گی ساڑی جنت ہو کے اس دے کپڑے پہ دھوندی دی خدمت بھی کر دی تو معلوم ہویا کہ اگر ساڑی ماں کو جو مقام ملے گا تو سباب دی وجہ تو ملے گا اگر ساڑی ماں کوئی عظمت ملی ہے اور سباب دی وجہ تو ملی ہے میرے نبی نے فرمایا باپ جنت درمیانی دروازہ ہے دروازہ بند ہو بے سام خدمت دا ٹائم ہوئے قاری صاحب اعلان کرنے کے دروازے دے کنڈی مار دیں کوئی اندر آ سکتا ہے نہیں
جتنا مرضی کوئی مقام والا ہو، جتنا مرضی کوئی پیسے والا ہے، جدو دروازہ ہی بند ہے، آن دا راستہ ہی بند ہے، وہ کیویں اندر آئے گا؟ اسی طرح میں دسنا یہ چاہنا وا کہ یہ جنت دا دروازہ تیرا باپ ہے، اگر تو انہوں ناراض کر کے دروازہ بند کر لیا جنت دا، تو کیویں جنت چل جائے گا؟ کیویں جنت دے اندر جاویں گا؟ میں ایک بندے نو پوچھیا کہ میں کیا گلاں بتاؤں لگی تے آخری جملہ ایسی تے بول کے آکھدا ہے، میں پوچھیا سناؤ والدین راضی نے کہ نہیں؟ کہندا جی حضرت جی ماں تے راضی ہے تے باپ دا پتہ نہیں راضی ہے کہ نہیں راضی۔ کدے کدے سوچیا کرو کہ باپ بھی راضی ہے کہ نہیں ہے، کدے کدے سوچیا کرو۔ اج اولاد کی کر دیئے بڑیرے باپ نو ڈیریاں تے چھڈ دی، کہندی بابا گھر وال نہ آئی تیری روٹی تینوں اوتھے مل جاوے، تیرا گھر وچ آنا منع ہے، تو ڈیرے وچ رہنا ہے۔ لیکن میں گل دسنا اے چاہنا وا اج تو اس باپ دی خدمت نہیں نہ کردا، تے سیانے لوگ کہندے نے جو بھی ہے وہی بڑی ہے، جنج دی خدمت کریں گا اونج دی کل اپنی اولاد کولوں کروا لو، اونج دی خدمت اپنی اولاد کولوں کروا لو گا۔